اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ حدثنا احمد بن اشکاب قال حدثنا محمد بن فضیل عن عمارة بن القعقاع عن ابي زرعة عن ابي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ رواہ البخاری۔ مدح سرور میں صبح کرتا ہوں، مدح سرور میں صبح کرتا ہوں، مدح سرور میں شام کرتا ہوں۔ میری عزت ہے اس لیے راشد کہ میں محمد کی حدیث کی بات کرتا ہوں۔ اللہ پاک دی حمد و ثنا، کبریائی، بڑائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ سبحانہ و تعالیٰ دی ذات بابرکت واسطے خاص۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام اعظم، رہبر اعظم، مجاہد اعظم، پوری کائنات دے سپاہ سالار اعظم، میرے اور تواڈے دلاں دی بہار آمینہ دلال پیک کرے حسن و جمال، صاحب شرف و کمال اور پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرت۔ اللہ پاک دے حضور دعائے اللہ سبحانہ و تعالیٰ جتنے احباب میرے پیارے بھائی جان اور جتنی خواتین اول وقت خطبہ جمعہ دی سماعت واسطے مرکز غلہ منڈی دے اندر تشریف لے آئے ہو، اللہ سبحانہ و تعالیٰ سب دا اول وقت آنا قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے ذریعہ نجات بنائے۔ میں دو چار دن تو بڑا خوش ہاں، شاید تسی بھی خوش ہو۔ الحمدللہ اللہ پاک دا بڑا شکر ہے، ساڑی پنجاب اسمبلی دے اندر جڑی نویں عمارت بنائی گئی او دے سب تو فرنٹ دے سپیکر دی کرسی دے بیک سائڈ تے ایک حدیث پاک لکھی جڑی پرماننٹ لکھی جا چکی۔ وہ حدیث جب تسی سنو گے تہاڈا ایمان بھی تازہ ہوئے گا اور تہانوں بھی مسرت محسوس ہوئے گی انشاءاللہ۔ پنجاب اسمبلی دے اندر لکھے ہے آنا خاتم النبیین لا نبی بعدی، اور یقین کرو اللہ دی قسم جدوں یہ خبر ویکھیے پڑھیے سنیے ٹھنڈ پہ گئی۔ اسی چاہنے ہی ہیں کہ ساڑھے ملک دے اندر ڈنکا لہرائے، رب دی توحید دا لہرائے، محمد پاک دی ختم نبوت دا لہرائے، اور انشاءاللہ تعالی اسی فقیر جب تک زندہ ہاں اللہ پاک دی رحمت دے نال اسی ختم نبوت دا پرچم لہرا کے چھڑاں گے۔
اور محمد پاک دی ختم نبوت پوری کائنات دے اندر منوا کے چھڑاں گے، اور جڑے ختم نبوت دے منکر نے اونا نو اس ملک تو پجا کے چھڑاں گے انشاءاللہ۔ حضرات، بہت ہی اہم موضوع جڑا جد ہے سیرت امام بخاری رحمت اللہ علیہ۔ اس مسجد دی خوش نصیبی ہے، در و دیوار دی خوش نصیبی ہے، سامعین تہاڈی خوش نصیبی ہے، اس ممبر و محراب دی خوش نصیبی ہے، اور میں طالب علم دی خوش نصیبی ہے کہ آج اسی ایک اہم موضوع سیرت سیدنا جناب امام بخاری رحمت اللہ علیہ او بیان کرنا چاہنے ہیں تے سننا چاہنے ہیں۔ میں جدوں دا الحمدللہ اس مرکز دے اندر آیا ہوں، ہر جمعے دے اندر خطبے دے اندر میں بخاری شریف دی ایک روایت با سند با متن الحمدللہ پڑھی، اور میں کوئی چاہتا نہیں اپنی اللہ پاک ریاکاری تو محفوظ فرمائے، ویسے آج میرا دل کرتا ہے چونکہ موضوع امام بخاری ہے تو میں تو نال ایک محبت دی بات بھی شیئر کراں۔ جدوں ساڈا آخری سال بخاری شریف پڑھن دا جاری و ساری سی، الحمدللہ اللہ پاک نے مینوں اے اعزاز عطا کیتا ہے جامعہ قدس روپڑیاں دے مدرسے دے اندر کہ میں پوری بخاری شریف دا او دی عبارت میں آپ کلے نے پڑھی، اور جامعہ قدس دے اندر ساڑھے جامعہ دے اندر اساتذہ اور طلباء میں فقیر گنہگار نو امام بخاری دے نا تو یاد کریا کردے سی۔ میرے استاداں نو کسی نے پوچھنا عبدالعزیز دا کی حال ہے، انہوں نے کہنا امام بخاری دا، جی امام بخاری ٹھیک ہے۔ الحمدللہ اے او محبت و پیار اور عقیدت اور حدیث نال پیار دا اللہ پاک نے صلہ دیتا ہے کہ اللہ پاک دین دا کم لے رہے نے۔ دعا فرماؤ جنہ جنہ اپنے بچے دین واسطے وقف کیتے نے اللہ پاک سب نو کامیابیاں عطا فرمائے۔ امیر المؤمنین فی الحدیث، امیر المؤمنین فی الحدیث حضرت محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ دی سیرت دا آج ذکر ہوئے گا، تذکرہ ہوئے گا۔ امام المحدثین بھی کیا جاندہ ہے اور امیر المؤمنین فی الحدیث بھی کیا جاندہ ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ دا نام محمد ہے، والد دا نام اسماعیل ہے، انہ دی کنیت ابو عبداللہ، اور حضرت امام بخاری رحمت اللہ علیہ دی سلسلہ نسب اس طرح بندہ محمد بن اسماعیل بن ابراہیم بن مغیرہ جوفی۔ بخاری اس وقت تو کیا جاندہ ہے کہ بخارا شہر دے اندر پیدا ہوئے نے، نام انہ دا بخاری نہیں، بخارا شہر دے اندر پیدا ہوئے نے، اور اس شہر دی نسبت دے نال انہاں نو پکاریا جاندہ ہے امام بخاری، جبکہ انہاں دا نام محمد بن اسماعیل ہے۔ والد محترم بہت بڑے تاجر سن اور بہت بڑے محدث سن۔ انہاں دا نام اسماعیل رحمت اللہ علیہ امام مالک دے شاگرد سن، حضرت امام بخاری دے والد محترم، اور بہت بڑے تاجر سن۔ میں شروع دے اندر یہ بات احباب دی خدمت دے اندر عرض کر دوں کہ اللہ پاک نے امام بخاری علیہ الرحمہ کو بڑا دین دا کم لیا ہے، اتنا کم لیا ہے شاید قیامت تک انہاں دے پائے دا بندہ اس دنیا دے اندر دوبارہ پیدا نہ ہو سکے۔ لیکن کم کیوں لیا ہے؟ اے پوری توجہ نال جملہ میرا دل و دماغ تے نقش کر لیا جے۔ والدین بیٹھے ہو اپنے بچیاں نو پڑھا رہے ہو، کئی اپنے پوتریاں نو پڑھا رہے نے، کئی اپنے بچیاں نو پڑھا رہے نے۔ میں چاہنا ہاں کہ جمعہ ایک سبق دی حیثیت نال ہوندا ہے تے سبق اچھے طریقے نال سنیا جائے تے سنایا جائے۔ امام بخاری دے والد محمد بن اسماعیل یعنی کہ اسماعیل بہت بڑے تاجر سن،
اور محدث سن۔ حضرت اسماعیل رحمت اللہ علیہ اجے امام بخاری چھوٹی عمر سن کہ او اللہ پاک نو پیارے ہو گئے۔ حضرت اسماعیل جدوں امام بخاری دے والد دنیا تو جا رہے سن، اپنی زبان تو ایک کلمہ اور جملہ ادا کر رہے سن۔ امام بخاری دے والد کہہ رہے سن میں اپنے بچیاں نو پورا رزق حلال کھوایا ہے، میرے رزق اندر 1 روپیہ بھی حرام دا شامل ہے۔ اور گل سنو جڑا والا دے باسیو، جنہ نے اپنی اولاد نو حلال کھوایا ہے، اللہ پاک نے انہاں دے بچیاں نو زمانے دا بہت بڑا امام تے محدث بنا دیتا ہے۔ تے جنہ نے رزق حرام دی آمیزش کیتی ہے، میں الحمدللہ اے بات علی وجہ البصیرہ کہہ سکنا وا کہ ساڑے والدین نے بالخصوص میرے والد محترم نے سانو الحمدللہ رزق حلال کما کے کھلایا ہے، جدا صلہ ہے کہ آج انہاں دی اولاد دے وچوں 5 بیٹے 4 الحمدللہ خطبہ جمعہ پڑھا رہے نے اور انہاں واسطے صدقہ جاریہ بنے نے۔ میرے پیارے بھائیو، سیرت امام بخاری علیہ الرحمہ سنن والے ہو، اپنی رزق نو حلال کرو، کمائی نو حلال کرو۔ اگر تہاڈی حلال کمائی ہوئے گی تہاڈے بچیاں دے پیٹ اندر جائے گی، مینوں اللہ دی عزت دی قسم ہے بچے تابعہ دار بھی ہون گے تے اللہ پاک بچیاں نو اچھا مقام تے اچھی شان بھی عطا فرمائے گا۔ اگر چاہندے ہو اپنے بچیاں دے کولو دین دا کام لینا، کون امام بخاری علیہ الرحمہ، حضرت امام بخاری رحمت اللہ علیہ، انہاں دے متعلق ایک امام صاحب دا قول ہی آیت من آیات اللہ، اللہ دی زمین دے اوپر امام بخاری رحمت اللہ علیہ اللہ دیاں نشانیاں دے اندروں ایک نشانی نے، سبحان اللہ۔ اور حضرت امام بخاری رحمت اللہ علیہ دے متعلق حضرت امام مسلم رحمت اللہ علیہ فرماندے نے لا یبغضک الا حاسد، لا یبغضک الا حاسد۔ حضرت امام مسلم فرماندے نے امام بخاری تیرے نال کوئی حسد کرن والا ہی بغض رکھ سکتا ہے۔ اور کہن لگے ما رأیت فی الدنیا بمثلکا، میری آنکھاں نے تیرے جیسا اس پوری دنیا دے اوپر کوئی دوسرا شخص دیکھے ہی نہیں۔ امام بخاری رحمت اللہ علیہ، آؤ میرے پیارے بھائیو، کون امام بخاری رحمت اللہ علیہ؟ 194 ہجری 13 شوال جمعے والے دن عصر دی نماز تو بعد امام بخاری رحمت اللہ علیہ پیدا ہوئے نے۔ اللہ پاک نے شانہ مقام عظمتاں عزتاں انیاں عطا فرمائیاں نے کہ امام بخاری رحمت اللہ علیہ دا ذکر خیر قیامت تک جاری و سائی رہے گا۔ اور سنو جڑا والا دے باسیو، پنڈاں چوں شہراں چوں تشریف لیان والے ہو، امام بخاری دا اس پوری امت دے اوپر بہت بڑا احسان ہے کہ امام بخاری رحمت اللہ علیہ نے سانو بخاری شریف جیسی عظیم کتاب عطا فرمائیے، عطا کیتی ہے، جنہوں پڑھ کے سینکڑوں نہیں، ہزاروں نہیں، لکھاں دی تعداد اندر لوگ راہ راست آئے نے۔ میرے پیارے بھائیو، آؤ میں رب دا قرآن پڑھ کے سیرت امام بخاری رحمت اللہ علیہ شروع کرنا چاہنا۔ مینوں پتہ ہے بعض ساتھی بڑا شکوا کر دینے جی موضوع نہیں پورا ہوندا، موضوع پورا کرنا چاہیے۔ اور امام بخاری دی سیرت ایک جمعہ تے میرے خیال سے بہت ناکافی ہے، میں پورا ہفتہ تیاری کیتی ہے۔ میں تے چاہنا پاویں 7 جمعے بھی ہون تے 7 جمعے سیرت امام بخاری تے پڑھائے جانتے، پھر بھی ٹائم کم ہے، لیکن باہر کیا بڑی فاسٹ سپیڈ دے نال میں اپنی معروضات نو احباب دے سامنے گوش گزار کرنا وا ایک دعا دے نال، یا الہ العالمین اپنی رحمت دے نال ساڑھے ساریاں دیاں ساریاں پریشانیاں دور فرما دے۔ یا الہ العالمین اپنی رحمت دے نال حرمین شریفین دے دروازے پوری امت واسطے کھول دے۔ اللہ پاک ساڑیاں سختیاں نو اپنی رحمت دے نال نرمیاں دے اندر اور خوشیاں دے اندر تبدیل فرما دے۔ اللہ پاک نے فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔
اللہ پاک نے فرمایا میں رب یرفع اللہ الذین آمنوا منکم، میں رب عزت عطا کرنا وا، بلندیاں عطا کرنا وا ایمان والیاں نو۔ اللہ فرماندے نے میں ایمان والیاں نو اچے درجے عطا کر دینا وا، بلندیاں عطا کر دینا وا، عزت تے شان عطا کر دینا وا۔ آگے فرمایا والذین اوتوا العلم درجات، جڑے اہل علم نے میں رب اونا دے درجے بلند کر دینا وا تے اونا دیاں میں رب شانہ اونچیاں کر دینا وا۔ علم والے دین دا علم پڑھن والے، حدیث دا علم پڑھن والے، قرآن دا علم پڑھن والے، آؤ میں رب دے قرآن دا دوسرا مقام پڑھنا چاہنا وا۔ فرمایا کل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون، اے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دو کل، اے میرے نبی فرما دو حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون، کیا علم رکھن والے تے علم نہ رکھن والے برابر ہو سکدے نے؟ کیا عالم تے جاہل برابر ہو سکدے نے؟ اللہ پاک دسنا چاہندے نے علم والا کدی جاہل دے برابر نہیں ہو سکدا۔ اللہ عزتاں دیندا دے تے علم والیاں نو تے ایمان والیاں نو عطا کردا دے۔ آؤ میرے پیارے بھائیو اپنے بچیاں نو قرآن دا علم سکھاؤ، حدیث دا علم سکھاؤ۔ امام بخاری رحمت اللہ علیہ 194 ہجری دے اندر بخارا دے اندر پیدا ہوئے، بچپنا عمر انہاں دیاں اکھاں ضائع ہو گئیاں نے، انہاں دے اکھاں دی بینائی ختم ہو گئی ہے۔ پیدائشی طور تے امام بخاری نبی نے نہیں سن پوری توجہ نال میریاں باتاں سن دے جایا جے۔ کچھ وقت تو بعد بچپن دے اندر امام بخاری رحمت اللہ علیہ دی اکھاں دی بینائی ضائع ہو گئی ہے۔ ماں نے مسلح ڈالے آئے، اللہ پاک دا ترلا لے آئے، اللہ پاک دے سامنے گڑ گڑائیاں نے مالک دا دروازہ مل لے آئے تے کی رب کہہ رہے ہیں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اس اللہ پاک دا دروازہ کھٹکھٹا دیتا ہے جیڑا رب کہہ رہے ہیں میرا 24 گھنٹے دروازہ کھلا ہے، آجو میرے بندے ہو میرے کو لو آ کے مانگ لو، میں رب تے اعلان کر رہے ہیں آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، او تیرا رب ہاں کیوں شرمانا ہے، تے بوئے غیران دے کیوں جانا ہے، پڑھو لا الہ الا اللہ تے میرے ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، تے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ کنج آئیے تیرے کولو منگن واسطے، اللہ اندے نے خالی ہاتھ آویں چولی پر دیواں، تینو مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، پڑھو لا الہ
الا اللہ۔ امام بخاری رحمت اللہ علیہ دی والدہ بہ گئیاں نے اور نوجوانوں اگر والدہ زندہ ہے کوئی مشکل پریشانی آ گئی ماں دے کول آ کے دعا کروا لو۔ مینوں رب دی عزت دی قسم دے اللہ کدی ماواں دے ہتھاں نو خالی نہیں جے موڑدا، میرا اللہ ماواں دیاں دعاواں رد نہیں جے کردا، جویں ماں دی دعا اللہ رد نہیں کردا۔ او میرے پیارے ویریو میں حدیث اندر پڑھیا ہے اللہ باپ دی دعا بھی اولاد دے حق وچ کدی رد نہیں جے کر دے۔ امام بخاری رحمت اللہ علیہ دی والدہ دعا کر رہی اللہ سونیا میں اپنے بچے نو تیرے نبی دیاں حدیثاں دا خادم بناواں گی، میں تیرے نبی دیاں حدیثاں دا حافظ بناواں گی، میرے بیٹے نو اکھات بھی بنائی عطا کر دے۔ کھیڑے پہ کے رب کولوں منگے امام بخاری دی والدہ نے انہاں منگے انہاں منگے۔ ایک دن رات ستیاں پئیاں نے امام بخاری رحمت اللہ علیہ دی والدہ اچانک خطیاں پہ خواب دے اندر سیدنا جناب ابراہیم علیہ السلام دی خواب وچ ملاقات ہو گئی ہے۔ سبحان اللہ، نیک بندیاں نو نیکاں دی خواب وچ زیارتاں ہویا کر دیاں نے۔ امام بخاری رحمت اللہ علیہ دی والدہ نو سیدنا جناب ابراہیم علیہ السلام فرماندے نے او بخاری دی والدہ اللہ پاک نے تیرا رونا تے کرلانا قبول فرما کے تیرے پتر بخاری نو اکھاں دی بنائی عطا کر چھڑیے۔ او میرے پیارے بھائی دعاواں لیا کرو ماپیاں دیاں تے ماپیاں دے سامنے بھی ادب دے نال ریکویسٹ کرنا چاہنا وا میریاں ماما پہنا بھی تشریف فرمانے بزرگ بھی تشریف فرمانے۔ اگر اولاد تے کسے گل دے اتے غصہ آ جائے غصہ پی جایا کرو، جویں ماپیاں دیاں دعاواں رب بڑیاں قبول کر دائے ایویں ماپیاں دیاں بد دعاواں بھی اللہ بڑیاں قبول کر لیندا دے۔ اس ٹائمی رات نو میں بڑی تفصیل دے نالے موضوع بیان کیتا ہے، باہر کا میں آگے چلنا چاہنا۔ امام بخاری رحمت اللہ علیہ آپ اپنی زبان دے اندروں کہندے نے الحمد حفظ الحدیث وانا فی المکتب، مینوں شوق پیدا ہو گیا حدیثاں یاد کرن دا جدوں میں مکتب دے اندر سا گود دے اندر سا۔ امام بخاری رحمت اللہ علیہ بچپن دے اندر اپنے بخارا دے اندر ایک امام صاحب نے انہاں دا علامہ داخلی رحمت اللہ علیہ انہاں دی مجلس دے اندر جان دے حدیث سن دے حدیث پڑھ دے۔ ایک دن امام صاحب حدیث پڑھا رہے نے، حدیث پڑھاندیاں سند بیان کردیاں ایک جگہ تے پہنچے تے ایک جگہ تے سند بیان کر رہے نے ان ابو الزبیر ان ابراہیم، حضرت ابو زبیر ابراہیم تو بیان کر دینے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے ٹوک دیتا لم یروی ابن زبیر ان ابراہیم، ابن زبیر دی تے ابراہیم نال ملاقات ہی نہیں، انہاں دے کولوں بیان ہی نہیں کر سکدے۔ استاد جی نو بڑا غصہ آیا کہ بچے نے مینوں کیوں ٹوک دیتا ہے؟ جدوں غصے دے نال استاد جی غصے دے نال لال پیلے ہوئے تے امام بخاری بڑی محبت تے شفقت دے نال کہن لگے استاد جی ذرا جا کے اصل کتاب دا مطالعہ کرا جے، اصل کتاب دیکھیا جے پھر میں نال گل کریا دے۔ استاد جی نو اور زیادہ غصہ آ گیا، گھر دے اندر گئے جا کے ویکھیا اور جو امام بخاری رحمت اللہ علیہ فرما رہے سن وہ صحیح سی تے استاد جی غلطی دے اوپر سن۔ شاگرداں نے پوچھا امام بخاری رحمت اللہ علیہ ایتے دسو جدوں تساں اپنی مجلس دے اندر اپنے دوستاں دے اندر علامہ داخلی اپنے استاد دی غلطی کڈی سی اس وقت تہاڈی عمر کنی سی؟ گل سنیا دے۔ حضرت بخاری رحمت اللہ علیہ کہن لگے جدوں میں اپنے استاد جی دی غلطی کڈی سی اس وقت میری عمر صرف 11 سال سی، اور 11 سال دے بچے نو شاید اپنا آپ سنبھالنا بھی نہیں آندا ہیں۔ امام بخاری رحمت اللہ علیہ 11 سال دی عمر دے اندر علامہ داخلی اپنے استاد دی غلطی کڈی، استاد جی نو احساس ہویا واپس آئے کہن لگے بخاری
اور پتر محمد تو صحیح کیا ہے میرے کو غلطی ہوئی ہے میں کہنا استاد بھی وہ کرما والے سن شاگرد بھی کنے اچھے سن پتہ چلیا اللہ پاک نے جناب امام بخاری رحمت اللہ علیہ نو بچپن تو ہی بلا دا حافظہ عطا فرمایا سی حضرت امام بخاری رحمت اللہ علیہ دے کولو اللہ پاک نے کم لینا سی حدیث دا کام اپنے نبی دیاں حدیثاں دا کم لینا سی 11 سال دی عمر 16 سال دی عمر دے اندر امام بخاری رحمت اللہ علیہ جدو پہنچے نے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ دیاں جنیاں کتاباں سن امام بخاری فرماندے نے میں ساریاں ہی حفظ کر رہیاں سن 16 سال دی عمر دے اندر امام بخاری رحمت اللہ علیہ حفظ حدیث واسطے حدیث دا علم حاصل کرنے واسطے بخارا شہر چھڑ دیتا ہے سب تو پہلے حجاز دا سفر کیتا ہے مکے دے اندر گئے نے مدینے دے اندر گئے نے طائف دے اندر گئے نے حضرت امام بخاری رحمت اللہ علیہ شام دے اندر گئے نے حضرت امام بخاری رحمت اللہ علیہ بغداد دے اندر گئے نے بصرے دے اندر گئے نے حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے سفر کیتا ہے 1080 اساتذہ اکرام دے کولو امام بخاری نے کسب فیض حاصل کیتا ہے اور امام بخاری رحمت اللہ علیہ اپنی زبان نل کہندے سن کہ مینوں 3 لاکھ حدیثاں زبانی یاد نے کنیا حدیثاں 3 لاکھ حدیثاں زبانی یاد نے جنہ دے اندروں 1 لاکھ حدیث مینوں بالکل صحیح یاد ہے جی نبی پاک صلی اللہ علیہ وسلم تو صحیح مرفوع ثابت ہے اور 2 لاکھ غیر صحیح حدیث میں نو یاد ہے امام بخاری رحمت اللہ علیہ نے جو بخاری شریف لکھی ہے نا یہ دے اندر حدیثاں 7293 حدیثاں نے کنیاں 7293 حدیثاں اور امام بخاری رحمت اللہ علیہ نے 6 لاکھ حدیثاں دے اندروں چن چن کے جڑیاں امام بخاری دی شرائط دے اوپر پوریاں اتریاں نے انہاں 6 لاکھ دے وچوں 7293 حدیثاں لکھیاں نے اور گل سن لیا دے امام بخاری رحمت اللہ علیہ جدوں بخاری شریف لکھن لگے نے کہنے لگے میں 4 کام کردا سا ہر حدیث لکھن تو پہلا کام حضرت بخاری رحمت اللہ علیہ فرماندے نے میں سب تو پہلے ہر حدیث لکھن تو پہلے غسل کردا سا اور غسل کرن تو بعد دوسرا کام میں 2 نفل پڑھدا سا تیسرا کام ہر حدیث لکھن تو پہلے میں استخارہ کردا سا اور چوتھا کام حضرت امام بخاری فرماندے نے پھر مینوں اللہ پاک والوں یقین ہو جاندا سی تے پھر میں او حدیث درج کردا سا اور جڑا والا تے باسیو 7293 حدیثاں امام بخاری نے بخاری دے اندر نقل کیتیاں نے 7293 امام بخاری نے نفل پڑھے کہ نہیں پڑھے 7293 دفعہ استخارہ کیتا 7293 دفعہ غسل کیتا اور کتھے بہ کے لکھ دے سن بخاری شریف ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ امام نووی رحمت اللہ علیہ فرماندے نے اصح الکتب بعد کتاب اللہ الصحیح البخاری اور دنیا کائنات دے لوگو اے او بخاری جڑی اس بچے نے لکھی ہے نوجوان نے لکھی ہے پوری دنیا دا اجماع ہے کہ قرآن پاک تو بعد اگر اس روئے زمین دے اوپر صحیح ترین کتاب ہے تو دا نام صحیح بخاری ہے اور ایک گالے اور یاد رکھیا جے 2 کتاباں نے ایک بخاری شریف ایک مسلم شریف اگر دوواں دے اندر حدیث آ جاوے تو انہوں کہا جاندے متفق علیہ او تے اتفاق کیتا گئے حنفی مالکی دیوبندی بریلوی اہل حدیث کوئی بھی مکتبہ فکر دا تعلق رکھن والا جدو لفظ بخاری آ جائے گا اے روایت بخاری چھے او دو پیچھے ہوتے کوئی جرا ہو سکتی نہیں ہو سکتی بالکل صحیح ترین روایت ہے 16 آنے روایت ہے سپریم کورٹ دی روایت حضرت شیخ عبداللہ میں شدوی رحمت اللہ علیہ فرمایا کہ سپریم کورٹ دی روایت اللہ اکبر کبیرہ اور میرے پیارے بھائیو گل دھیان نال سن لیا جے
اج اگر کوئی چاہتا ہے کہ میں بندہ راہ راستے آ جاواں، مینوں نہیں پتا حنفی ٹھیک نے، مالکی ٹھیک نے، حنبلی ٹھیک نے، شافعی ٹھیک نے، اہل حدیث ٹھیک نے، تے آؤ پھر میں دعوت دینا، خود پڑھ کے ویخ بخاری تیری ٹینشن مک جائے ساری۔ اور چھڑو ساریاں گلاں یار، آؤ بخاری پڑھو، آؤ قرآن پڑھو، میری گل چھڑ دو، اپنے مولوی پیر بزرگاں دی گل چھڑ دو۔ کتنا پیار نسخہ تنوں تے کتنا پیارا فارمولہ دین لگا ماں، خود پڑھ کے ویخ بخاری تیری ٹینشن مک جائے ساری، مسلم دا کر مطالعہ تقلید دا ٹوٹ جائے تالا، ابو داؤد حق سمجھاوے اکھاں تو پٹیاں لاوے، ترمذی دیاں پڑھ حدیثاں کر ذہن دیاں تقدیساں، تو پڑھ لے سنن نسائی گل چھپی نہ رہ جائے کائی، تو پڑھ لے ابن ماجہ سیدھے رستے تے آ جا، پھر پڑھ لے المعطا بن جا تو مومن پکا، پھر پڑھ لے مسند احمد ہووے گی رب دی رحمت۔ چھڑو ساریاں گلاں، بخاری پڑھو۔ امام بخاری رحمت اللہ علیہ نے حدیث واسطے سفر کیتا ہے، کدی بغداد دے اندر، کدی بصرے دے اندر، کدی مصر دے اندر، کدی حجاز دے اندر، اند سفر کردیاں ایک دن امام بخاری رحمت اللہ علیہ سمندر دا سفر کر رہے ہیں، کشتی دے اوپر سوار نے ایک دوست نال بہ گیا، او دے نال گل بات کیتی، بڑی محبت و پیار شروع ہو گیا، انج گلاں کردیاں پیار دیاں گلاں شروع ہو گئی۔ امام بخاری رحمت اللہ علیہ کیونکہ بہت بڑے تاجر سن، نال دے دوست نو کہن لگے یار میرے کول 1000 اشرفی، یہ گل دھیان نال سن لیا جے، 1000 اشرفی میرے پاس موجود ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ جدوں یہ بات کہی ہے کہ میرے کول 1000 اشرفی موجود ہے، نال دا مسافر بے ایمان ہو گیا، تھوڑا جا اگے جا کے نے رولا پا دیتا، کہندا میرا 1000 اشرفی تے 1000 روپیہ گم ہو گیا ہے۔ ساتھی کہنے لگے پریشان ہون دی لوڑ نہیں، ایک 10 20 یا 100 روپیہ نے، 1000 اشرفی بڑا پیسہ ہے، اساں دیکھ لینے ہیں کدے کول ہوئے گا تینوں مل جائے گا۔ انہاں نے سرچنگ کرنی شروع کر دیتی، تلاشی لینی شروع کر دیتی، کشتی دے مسافراں دے کولوں جدوں تلاشی لئی جا رہی ہے، امام بخاری رحمت اللہ علیہ دے کولوں بھی تلاشی لئی گی، جڑا والا دے باسیو کئی لوگ 100 روپے تے بے ایمان ہو جاندے نے، جنہ نبی دی حدیثاں نو کٹیاں کیتا ہے تے حدیث دا کم کیتا ہے محدثین دی جماعت نے، ویکھیا جے کنا انہاں دے اندر تقوی ہے، کنا ورع ہے، کنی امانت داری ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ دے کولوں بھی تلاشی لئی گئی لیکن پیسہ ایک بھی نہ نکلیا، ساری کشتی دے کولوں جدوں تلاشی لئی گئی پیسے نہ نکلے، انہاں لوگوں نے بڑا ملامت کیتا، تو تے بکواس کر رہے ہیں، جھوٹا تے قذاب ہے، ایتھے تے کسے کو 1 روپیہ بھی نہیں نکلیا تیرے پیسیاں دے اندروں، خیر باہر نکل گئے، سفر مکمل ہو گیا۔ اے بھائی امام بخاری نو کہن لگا یار تیری شکل و صورت بڑی پیاری ہے، تیرا چہرہ بڑا پیارا ہے، یہ جھوٹ بولن والا چہرہ تے نہیں سی لگدا، تو کیوں میرے نال جھوٹ بولے آئے؟ امام بخاری رحمت اللہ علیہ کہن لگے بھائی جان میں جھوٹ نہیں بولیا، جدوں تلاشی شروع ہو گئی 1000 اشرفی میرے کول سی، میں 1000 اشرفی جدوں تلاشی میرے تک آن لگی ہے میں دریا دے اندر سٹ دیتی ہے، کیوں اس وجہ تو کہ میں نبی دی حدیثہ دا کام کر رہا ہوں، اگر میں 1000 اشرفی میری سی میرے کولو برآمد ہو جاندی، لوگ قیامت تک کہندے او بخاری جڑا چور سی، میرے تے دبا لگ جاندہ،
میں اس وجہ تو 1000 اشرفی قربان کر دیتی ہے. کیوں قربان کیتی ہے؟ نبی دی حدیث تو قربان کیتی ہے. امام بخاری رحمت اللہ علیہ دا زہد و ورا سنیا دے. میں امام بخاری دی سیرت دا مطالعہ کیتا ہے. اسی جتے 4 جنے کٹھے ہو جائیے، کدی کسے دے گلے تے کدی کسے دے شکوے غیبتاں تے چغلیاں شروع ہو جاندیاں نے. امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے میں پوری زندگی اپنی زبان دے اندروں کسے دا گلا نہیں کیتا، کسے دی غیبت تے چغلی نہیں کیتی. اگر کل قیامت والے دن اللہ میرے کولوں سوال کرے گا تے کم از کم میرے اعمال نامہ دے اندر کسے دے بارے کوئی غیبت تے چغلی نہیں ہوئے گی. کم از کم مینوں کسے نوں نیکیاں نہیں دینیاں پین گیا. آؤ امام بخاری دی سیرت سنوا لیو، اپنی زباناں نوں غیبت کولوں چغلی کولوں پاک صاف کر لو. اگر محدثین نوں مندے ہو، امام بخاری رحمت اللہ علیہ کون عظیم امام بخاری، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات. اللہ جنہاں کولوں کم لینا چاہندے نے اللہ انہوں نے بلا دا حافظ عطا فرماندے نے، اللہ انہوں نے سیرت بھی بڑی پیاری عطا فرماندے نے. ایک دن امام بخاری رحمت اللہ علیہ اپنے ساتھیاں دے نال بیٹھے نے، اپنے ساتھیاں دے نال بیٹھ کے اپنے استاد جی دے کولو حدیث پڑھ رہے نے. حدیث پڑھ دیا 1 دن گزر گیا، 2 دن گزر گیا، 10 دن گزر گیا، 15 دن گزر گیا. جدو 15واں دن ہویا ساتھی کہنے لگے او محمد بن اسماعیل اسی اپنیاں رجسٹراں دے اوپر لکھنے ہیں، اسی اپنیاں کاپیاں دے اوپر نوٹس لکھنے ہیں، حدیثاں لکھنے ہیں، تو لکھدا نہیں. محمد بن اسماعیل کہنے لگے میں نہیں لکھدا. انہاں نے ملامت کیتی ہے، برا بلا کے آئے. محمد بن اسماعیل کہنے لگے اگر تسی مینوں ضروری برا بلا کہہ رہے ہو تو پھر انج کرو، جو کوئی تساں لکھے اپنے دفتراں دے اوپر رجسٹراں دے اوپر کاپیاں دے اوپر لے آؤ. لے آندا گیا. امام بخاری رحمت اللہ علیہ نے کہنے لگے گل سنو، پہلے دن تو لے کے اج تک 15 دن ہو گئے نے تے 15,000 حدیثاں میں اپنے زبانی یاد کر لیاں نے. امام بخاری نے پہلے دن تو لے کے 15ویں دن تک 15,000 حدیث اپنے دوستانو زبانی سنا دیتی ہے. اور ساتھی کہنے لگے یار اسی اپنے رجسٹر دے اوپر جڑا لکھیا او دے تے غلطیاں موجود سن. جدوں امام بخاری دے کولوں سنے آئے تے امام بخاری دے کولوں سن کے اپنی غلطیاں دی اساں اصلاح کر لئیے. یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات. ہر طرف دعائیاں پہ گئیاں نے، امام بخاری دے چرچے ہر طرف عام نے. لوگ دنیا داراں دی بڑی عزت کردے نے، علماء نو حقیر سمجھدے نے، علماء دی عزت نہیں کردے، احترام نہیں کردے. الا ماشاءاللہ بعض لوگ بڑا پیار کردے نے دین نال، دین والیاں نال. میں انہاں دی گل نہیں کر رہا. بعض سمجھدے جے کول کوٹھی ہے، بنگلہ ہے، گاڑی ہے، ٹوڈی ہے، بازار ہوئے، بندہ بڑا یار کم دا بندہ نہیں. میرے پیارے بھائیو، علماء نال محبت، ائمہ دین نال پیار، دین نال پیار اللہ والیاں دی نشانی ہے، دین والیاں دی نشانی ہے. نیشا پور دے اندر امام بخاری رحمت اللہ علیہ گئے نے، گل دھیان نال سنیا دے. نیشا پور دے اندر امام بخاری رحمت اللہ علیہ گئے نے. امام مسلم فرماندے نے میں انہاں اپنی اکھاں دے نال کم از کم کسے بہت بڑے بادشاہ دا بھی استقبال ہوندا نہیں ویکھیا جنہ کہ نیشا پور والیاں نے امام بخاری دا استقبال کیتا ہے. کنا کو استقبال کیتا ہے؟ اس دور دے اندر 40,000 گھوڑ سوار 3 میل دور نیشا پور تو امام بخاری دے استقبال واسطے پار گئے ہیں. 40,000 گھوڑ سوار. امام صاحب فرماندے نے امام بخاری دے استقبال واسطے 40,000 سوار موجود سی تے جڑے پیدل سی اونا دی گنتی نہیں کیتی جا سکتی. امام صاحب دے استقبال واسطے امام صاحب رو اللہ پاک نے بڑیاں عزتاں تے بڑیاں شاناں دے نال نوازیا. گل دھیان نال سنیا جے. ایک دن امام بخاری رحمت اللہ علیہ نو لوگاں نے سوچیا کہ اسمایا جائے. بغداد والیاں نے، بغداد دے اندر بہت زیادہ حدیث دا کم ہویا ہے. بغداد والیاں نے سوچیا امام بخاری رحمت اللہ علیہ نو اسمایا جائے، کیونکہ امام بخاری رحمت اللہ علیہ
دیاں ہر طرف تماں پیاں نے انہاں نے ایک بہت پیاری کتاب لکھی ہے جدا نام صحیح البخاری ہے اور گل سن لو گل آئی ہے تے میں یہ بھی کردہ جاواں 90,000 شاگرداں نے امام صاحب دے سامنے بے کے بخاری شریف امام بخاری کو نو پڑھی ہے 90,000 شاگردان امام بخاری دی سماع شروع ہون لگی ہے بغداد دے اندر علماء محدثین دی جماعت کٹھی ہو گئی کہنے لگے یار آج آسمان ہے ہر روز سنی جائے امام بخاری دا بڑا ٹور ہے بڑی شان ہے آج ویکھیے دا کنہ کو حافظ ہے اے محدثین کٹھے ہو گئے نے بغداد دے اندر انہاں نے ایک 100 حدیث جمع کر لیے 100 حدیث تے 10 بندے تیار کر لینے کسے دی حدیث دی سند کسے متن دے نال کسے دا متن کسے سند دے نال الٹ پلٹ کر دیتی ہے سند کسے دی متن کسے نو لا دیتی ہے متن کسے دا سند کسے نو لا دیتی ہے 10 حدیثاں ایک بندے نو دے دیتیاں 10 ایک نو دے دیتیاں 10 ایک نو 10 بندیاں دے کولوں 10 یعنی کہ 100 حدیث جمائے امام بخاری رحمت اللہ علیہ بغداد دے اندر تشریف لے کے آئے بہت بڑا ہجوم میں لوگ جمانے لوگ کہندے نے آج پتہ لگ جائے گا امام بخاری دی ذہانت دا لیکن گل یاد رکھے آج اللہ پاک نے امام بخاری نو جڑیاں شاناں تے عظمتاں عطا کیتیاں نے اللہ دی قسم اس طرح واضح نے جویں سورج تے چاند دی روشنی واضح آ بغداد والے انج مجمع عام دے اندر کھلے میدان دے اندر جمانے امام بخاری آئے نے شان و شوکت نال عزت نال تکریم نال وقار نال انہاں نو بٹھا دیتا گیا ہے پہلا بندہ کھڑا ہو گیا انہیں 10 حدیثاں پڑھیاں نے ایک حدیثاں الٹ پلٹ کی دیاں گئیاں نے پہلی حدیث پڑھی امام بخاری رحمت اللہ علیہ دے کلوں سوال کیتا گیا اس حدیث دے متعلق فرمایا جائے امام صاحب فرمان لگے لا ادری میں نہیں جاندا کہ کیا لا ادری میں نہیں جان دوجی حدیث پڑھی امام صاحب کہندے لا ادری تیسری حدیث پڑھی لا ادری چوتھی پڑھی پنجویں چھویں ستویں اٹھویں نویں دسویں لا ادری بندے بڑے حیران مجمع بڑا دنیا بڑی کٹھی لکھاں دے حساب چ بندے لا ادری ایک کوئی گل میں جاندا ہی نہیں اگلا بندہ کھڑا ہویا 10 حدیثاں پڑھیاں پہلی پڑھی فرمایا لا ادری دوسری پڑھی لا ادری تیسری پڑھی لا ادری 100 دیاں 100 حدیثاں سن کے 10 بندیاں دے کولوں ایک کوئی لفظ لا میں نہیں جان لوگ بڑے حیران دے بڑے پریشان بڑا نام سنیا سی تے بڑا مقام انہاں دا سنیا سی امام بخاری تے 100 حدیث سن کے آنے لا ادری میں نو پتہ ہی نہیں تے کیا سا امام ہے بڑے چرچے سنے سے دے امام بخاری رحمت اللہ علیہ سبحان اللہ کہنے لگے توڑیاں حدیثہ مکمل ہو گیا جی مکمل ہو گئی امام صاحب نے سب تو پہلے بندے نو کھڑا کر لیا تو سب تو پہلے اے حدیث پڑھیے دوجی اے پڑھیے تیجی اے پڑھیے چوتھی اے پڑھیے پنجویں چھویں ستویں اٹھویں نویں دسویں اے 10 حدیثاں تو غلط پڑھیاں نے انج تو غلط پڑھیاں نے جڑیاں انہاں غلط پڑھیاں نے پہلے او پڑھیاں نے پھر اپنے کولوں ہر حدیث صحیح کر کے بیان کیتی ہے جڑیاں 10 تو غلط پڑھیاں نے او اے نے جڑیاں اصل صحیح نے او اے نے 10 حدیثاں ہو دیاں بیان کر کے پھر دوسرے بندے نو کھڑا کر لے آئے حرام تے ششتر لے گیا پورا دا پورا اجتماع 100 حدیثاں امام صاحب نے پہلے غلط پڑھیاں پھر درست پڑھیاں صحیح کر دیتیاں محدثین کہنے لگے جیڑیاں صحیح حدیثاں امام صاحب نے پڑھیاں نے او تے عقل تے فہم دے اندر آندیاں نے کیونکہ یاد نے ضبط نے پتہ ہے معلوم ہے حیرانگی اس گل دی ہے کہ 100 حدیث ایک دفعہ سن کے امام صاحب نے غلط بھی اپنے سینے دے اندر محفوظ کر لیا نے 100 غلط بھی پڑھی ہے تے درست بھی کر دیتی ہے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات
62 سال دی عمر جناب امام بخاری رحمت اللہ علیہ دی بڑیاں کتاباں لکھیاں امام بخاری رحمت اللہ علیہ نے میں کیڑا کیڑا چیپٹر کھول لوا ہر چیپٹر ہی بڑا بے مثال نظر آئے گا میں امام بخاری دی سیرت جو پڑھے ایک نہیں دو نہیں بہت زیادہ کتاباں امام بخاری رحمت اللہ علیہ نے لکھیاں نے ایک کتاب امام بخاری رحمت اللہ علیہ نے جڑا والا دے باسی ہو ذرا دھیان نال سنیا دے ایک کتاب امام بخاری رحمت اللہ علیہ نے چند دی روشنی دے اندر رات نو لکھی ہے جدا نام تاریخ الکبیر ہے چند دی روشنی دے اندر امام بخاری رحمت اللہ علیہ نے لکھی ہے پوری زندگی حدیثاں دی خدمت دے اندر گزر گئی اللہ پاک نے نام بھی بلند کر دیتا ہے چرچا بھی اونچا کر دیتا ہے اللہ پاک نے عزتاں بھی عطا کر دیتیاں نے شاناں بھی عطا کر چھڑیاں نے آج پوری دنیا دے اوپر ایک کوئی گل ہے صحیح البخاری بخاری شریف دی روایت ہے مستند روایت ہے یہ اندر ایک روایت بھی ضعیف نہیں اللہ پاک نے بڑا کم لیا ہے امام بخاری رحمت اللہ علیہ کو ایک ویلا آیا اللہ پاک دا فیصلہ کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام اللہ پاک دا فیصلہ آ گیا ہے اللہ پاک والوں بلاوا آ گیا ہے امام بخاری رحمت اللہ علیہ دنیا تو جا رہے ہیں 62 سال دی عمر امام عبد الواحد رحمت اللہ علیہ کے دن ایک دن خواب دے اندر میں دیکھے آئے آخری بات سن لو تے میں اپنی بات نو ختم کرنا چاہنا ماں امام عبد الواحد فرماندے نے میں خواب اندر دیکھے آئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے آپ دے کئی صحابہ بھی آپ دے نال کھڑے نے میں آپ دے کول گیا ماں یار دعا کر لو اللہ سانو خواب اندر اپنے محبوب نبی دی زیارت نصیب فرما دے محدثین نو اللہ اپنے نبی دیاں زیارتاں کروان دے سی اگر چاندے ہو کہ اللہ پاک محبوب نبی دی خواب اندر زیارت کروا دوے تے میں ایک وظیفہ دینا چاہنا وہاں راج راج کے سونے نبی تے درود پڑھیا کرو جڑا سونے تے کسرت نال درود پڑھدا ہے اللہ دنیا دے اندر ہی اپنے محبوب نبی دی خواب اندر زیارت کروا دینا ہے سبحان اللہ امام عبد الواحد فرماندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سلام کیتا ہے میں سلام کیتا ہے صحابہ اکرام بھی نال کھڑے نے میں دیکھ رہے ہیں وہاں نبی پاک انتظار کر رہے ہیں جس طرح کسی شخص دا میں پوچھے اللہ دے نبی دی ایتھے کھڑے ہو صحابہ اکرام نال تے کیوں کھڑے ہو آقا فرماندے نے عبد الواحد میں امام بخاری دے استقبال واسطے کھڑا ہوں میں امام بخاری دے استقبال واسطے کھڑا ہوں عبد الواحد فرماندے نے امام صاحب فرماندے نے جدوں بعد اندر چونکہ ٹیلی فون کوئی نہیں موبائل کوئی نہیں بعد اندر میں پتہ کیتا پتہ چلیا جس ٹائم میں نو خواب آیا ہے اسے ٹائم ہی امام بخاری دی روح قبض ہوئی ہے میرے پیارے بھائیو اللہ پاک دنیا دے اندر ہی شانہ عطا کر دیندہ دے دنیا دے اندر ہی عزتاں تے عظمتاں عطا کر دیندہ دے آؤ اگر چاندے ہو ساڑھے بچے بھی امام بخاری دی سیرت نو فالو کر لے اللہ انہاں نو بھی شانہ عطا کر دے سب تو پہلے اپنے بچیاں نو حلال کھلایا کرو دوسرے نمبر تے اپنے بچیاں واسطے تنہائی دے اندر دعا کریا کرو اللہ سونیا میرے بچے نو تے میرے بیٹے تے بیٹی نو اپنے دین دا بہت بڑا امام بنا دے سبحان اللہ میں اس بی بی تو بڑا ہی حیران ہویا ماں تے بڑا خوش ہویا ماں اے بی بی کہن لگی آفت جی دعا کرے آجے میں کہ کیڑی دعا کہن لگی دعا کرے آجے اللہ نے میں نو پت دیتا ہے تے اللہ انو کعبے دا امام بنا دوے
اگر چاہتے ہو توڑے میرے بچے دین دے امام بن جان حدیث دے حافظ بن جان اپنے بچیاں نو دین واسطے ٹوریا کرو اپنے بچیاں نو جمعے دے اندر لے کے آیا کرو اپنے بچیاں نو صحابہ اکرام دی سیرت سنایا کرو اپنے بچیاں نو امام بخاری رحمت اللہ علیہ دی سیرت سنایا کرو 62 سالان دے اندر امام بخاری رحمت اللہ علیہ نے ایسا کارنامہ سر انجام دیتا ہے حافظ ابن حجر رحمت اللہ علیہ فرماندے نے امام بخاری نے بخاری لے کے پوری امت دے اوپر بہت بڑا احسان کر دیتا ہے اور محدثین آندے نے کہ اس امام بخاری دی شرح صحیح البخاری حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے فتح الباری لے کے امام بخاری دا قرض چکا دیتا ہے بات سمجھ آ رہی ہے نا بخاری رحمت اللہ علیہ نے امت دے اوپر بخاری لے کے احسان کیتا ہے اور حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ نے فتح الباری امام بخاری رحمت اللہ علیہ دی صحیح البخاری دی شرح لے کے کر چکا دیتا ہے اور جڑا والا دے باسیو آخری جملہ کر کے میں اجازت چاہنا ہوں اللہ پاک دی قسم ہے میں نو گجرا والا دے اندر حافظ محمد گھندلوی رحمت اللہ علیہ نظر آندہ اللہ دا ولی تے محدث زمان حضرت شہید ملت علامہ احسان لئی ظہیر شہید رحمت اللہ علیہ دے سسر جان حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ نو بخاری شریف بھی زبانی یاد ہے تے فتح الباری بھی زبانی یاد ہے اور میرے پیارے بھائیو اپنے بچانو دین علیہ پاسے ٹورو انشاءاللہ تعالی اللہ دنیا بھی بہتر کر دے گا اللہ اگلا جہان بھی بہتر کر دے گا اللہ پاک دے حضور دعائے اللہ سبحانہ و تعالی حضرت امام بخاری رحمت اللہ علیہ اور محدثین دے جنت بھی درجات بلند فرمائے وما علینا الا البلاغ